مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ، الصلاۃ و سلام علیک یا حبیب اللہ۔ کل کھوٹ کھولا جدہار سنگھار قرآن ہوئے، جد شادی دا کائنات اندر کیتا جبرائیل اعلان ہوئے، جب عرب عجم کل کانڈ ہوئے، اتے کمی سب غلمان ہوئے، او گھوٹ دا کیا شان ہے ارشد، جن شادی وچ رحمان ہوئے، کملی والے دا جو میلاد مناون گے، ایک دن سونے دے روزے تے جاون گے۔ شاعر نے منظر بیان کی وہاں کے آقا دا میلاد مناؤ تو بلکہ ہوندہ ہے، آنکھو ذرا سبحان اللہ۔ کملی والے دا جو میلاد مناون گے، ایک دن سونے دے روزے تے جاون گے، گھر بار سجاواں گے، چھنڈیاں بھی لاواں گے، کملی والے دا لنگر بھی پکاواں گے۔ کچھ بندے حالی کاوڑے بیٹھے لنگر دی گال ہے، آنکھوں مسکرا کے سبحان اللہ۔ گھر بار سجاواں گے، چھنڈیاں بھی لاواں گے، کملی والے دا لنگر بھی پکاواں گے، گج وج کے عاشق ہویا جنارے لاون گے، نعرہ رسالت۔ گج وج کے عاشق ہویا جنارے لاون گے، ایک دن سونے دے روزے تے جاون گے، گل نہیں دولتاں دی، میرے نبی دا عشق دولتاں نال نہیں لبدا، جو ہے بات ہے جائیداداں دے بنگلیاں نال نہیں لبدا، حضور دا عشق کیویں لبدا ہے؟ شاعر نے منظر بیان کیتا ہے، اوے گل نہیں دولتاں دی، ساری کھیڈ نصیباں دی، ادھر آنے بولو۔ گل نہیں دولتاں دی، ساری کھیڈ نصیباں دی، سن دے نے آقا فریاد غریباں دی، گل نہیں دولتاں دی، ساری کھیڈ نصیباں دی، سن دے نے آقا فریاد غریباں دی، اج لجپال نبی ایتھوں پھیرا پاون گے، ایک دن سونے دے روزے تے جاون گے۔ لب کھل ویسے چھڑا تو آسے، میرے دل دی ماندڑی کوٹھی دے، در کھل ویسے چھڑا تو آسے، کیویں گزری رات میں اجڑی دی، تے ڈوکھ کھل ویسے چھڑا تو آسے، شاد میں کملے بھولے نو لگ ملویس جڑا تو آسے، گل نہیں دولتاں دی، ساری کھیل
نصیباں دے سن دے نے آقا فریاد غریباں دی اج لجپال نبی اوے تو پھیرا پاون گے ایک دن سونے دے روزے تے جاون گے سینہ ٹھنڈا میں بولو سبحان اللہ کمیلی والے دا جو میلاد مناون گے ایک دن سونے دے روزے تے جاون گے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ سارے مل کے پڑھو صلو علیہ وآلہ آج دی اے عظیم حاضری اللہ قبول فرمائے حمد و صلاۃ و بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اے سونے نبی دی محفل ہے ذکر مصطفیٰ دی محفل ہے ذکر حبیب دی محفل ہے اے مہینہ بھی میرے آقا دی آمد ہے میلاد مصطفیٰ اے او عظمت والا مہینہ ہے جس مہینے دے اندر تاجدار رسالت آمنہ دلال امت لجپال نبی غمخار نبی حضور کائنات وچ آئے حضور آئے اللہ نے اس دھرتی نو رنگلا چھوڑیا آقا آئے ساڑے بھاگ جاگ پہ سانو اس طرح ملیاں نبی دے صدقے خوش قسمت و انسان ہے جڑا میرے آقا علیہ السلام دا میلاد مناوے دوستو کائنات بڑے بڑے عاقل تے بڑے بڑے دنا لوگ آئے میں کوشش کرے نا ایک گل ہر جگہ تے کردہ ضروری ہے پتہ ہونا چاہیے کیونکہ ابتدا اتو شروع کردہ میں میرے آقا علیہ السلام دے غلاموں کائنات بڑے بڑے لوگ آئے بڑے بڑے دنا لوگ آئے بڑے بڑے سائنسدان پیدا ہوئے توجہ ہے بات ہے کیونکہ یہ دھرتی ایک کائنات بنی نا تو سائنسدانہ اس چیز سے غور و فکر کیتا کہ یہ بناون والا کون ہے یہ بناون والا کون ہے یہ کہیں بنائے یہ سورج کھڑا چمک دے ایویں نہیں چمکتا انہوں کہیں چمکائے کہیں بنائے یہ دھرتی کہیں بنائیے انسان کہیں بنائے ہر انسان نے ہر سائنسدان نے اپنے اپنے نظریاتی دے نال اپنے اپنے تجزیے دے نال اس گل نو لکھیا اپنے اپنی کتاب دے اندر میرے آقا علیہ السلام دے غلام معاذ اللہ او بھی کائنات وچ لوگ ہے جنہاں آکھیا رب ہے ہی کوئی نہ